شعیب شاہین نے این اے 47 اسلام آباد دا نتیجہ ہائی کورٹ وچ چیلنج کر دتا۔ پاکستان تحریک انصاف دے حمایت یافتہ آزاد امیدوار شعیب شاہین نے این اے 47 دے آر او دا فیصلہ اسلام آباد ہائی کورٹ وچ چیلنج کیتا۔ گزشتہ روز حلقہ این اے 47 آئی سی ٹی اسلام آباد 2 دے تمام 387 پولنگ سٹیشن دا غیر سرکاری غیر حتمی نتیجہ آیا سی، جس توں بعد نون لیگ دے طارق فضل چوہدری 1,02,502 ووٹ لے کے کامیاب ہوئے سی۔ طارق فضل چوہدری دے مد مقابل محمد شعیب شاہین 86,396 ووٹ لے کے دوسرے نمبر تے رہے۔ انتخابات توں پاکستان وچ بے یقینی دا دور بند ہو گیا ہے۔ چیئرپرسن فافن مسرت قدیم دی جانب توں بریفنگ دیندے ہوئے دسیا گیا ہے کہ ملک وچ 2 برس توں جاری افراتفری توں بعد الیکشن ہوئے۔ یکساں مواقع نہ ملن تے دہشت گردی دے خطرات دے باوجود سیاسی جماعتاں نے الیکشن وچ حصہ لتا۔ فافن رپورٹ وچ دسیا گیا ہے کہ 8 فروری نوں ملک وچ ہون والے انتخابات وچ 5 کروڑ توں زائد افراد نے ووٹ ڈالا۔ الیکشن کمیشن نے انتخابی مشق نوں منعقد کیتا جو قابل ستائش ہے، تاہم ابتدائی نتائج دی تیاری تے نتائج اعلان دے منظم الیکشن نوں گہنا دتا ہے۔ فافن چیئرپرسن نے کہیا ہے کہ انتخابات توں ملک وچ بے یقینی دا دور بند ہو گیا ہے۔ ہن سیاسی جماعتاں دی ذمہ داری ہے کہ ملک وچ استحکام نوں یقینی بنان۔ امیدواراں دے نتائج تے تحفظات الیکشن کمیشن نوں جلد از جلد حل کرن دی ضرورت ہے۔ سانحہ 9 مئی کیسز، عمران خان تے شاہ محمود قریشی دی ضمانت منظور۔ راولپنڈی اچ انسداد دہشت گردی عدالت دے جج ملک اعجاز آصف نے سانحہ 9 دے کیسز اچ ضمانت توں متعلق درخواستاں دی سماعت کیتی۔ بانی پی ٹی I دی جی ایچ کیو تے آرمی میوزیم حملہ سمیت 12 مقدمات اچ ضمانت منظور ہو گئی۔ عدالت نے کہیا ہے کہ سانحہ 9 مئی دے مقدمات دے تمام ملزمان ضمانتاں تے نیں، ایس لئی بانی پی ٹی I نوں گرفتار رکھن دا کوئی جواز نہیں۔ رہنما پی ٹی I Shah Mahmood Qureshi دی وی 13 مقدمات اچ ضمانت منظور کر لتی گئی۔ ضمانت منظور ہون توں باوجود عمران خان تے شاہ محمود قریشی دی رہائی دا کوئی امکان نہیں، کیونکہ دونوں رہنما سائفر کیس اچ سزا یافتہ نیں۔ عدالت نے سانحہ 9 مئی مقدمات اچ 1-1 لکھ روپے ضمانتی مچلکے جمع کران دا وی حکم دے دتا۔ پاکستان تحریک انصاف دا خیبر پختونخوا اچ حکومت سازی دا فیصلہ۔ پی ٹی I نے تیسری وار صوبے اچ حکومت بنان لئی مختلف آپشنز تے غور شروع کر دتا۔ تحریک انصاف دے نامزد امیدواراں دی خیبر پختونخوا اچ سادہ اکثریت حاصل کرن توں بعد صوبے اچ حکومت بنان دی تیاریاں شروع کر دتیاں گئیاں۔ تحریک انصاف دی قیادت نے آزاد امیدواراں دی وفاداریاں تبدیل ہون توں روکن لئی ارکان توں تحریری حلف نامہ لین دا فیصلہ کیتا ہے۔ انتخابی مہم دے دوران وی نامزد امیدواراں نے وفاداریاں تبدیل نہ کرن دا حلف لتا سی۔ ایس سلسلے اچ معلوم ہویا ہے کہ خیبر پختونخوا اچ پی ٹی I نے تیسری وار حکومت بنان دے بارے اچ منصوبہ بندی شروع کر دتی ہے۔